سونا نبی مدینے آیا، سونا نبی مدینے آیا اور اب رحمت پھیرا پایا۔ اور سونا نبی مدینے آیا، سونا نبی مدینے آیا اور اب رحمت پھیرا پایا۔ سن رب دا قرآن سنایا، اور سن رب دا قرآن سنایا، ساڈا ستا نصیب جگایا۔ سونا نبی مدینے آیا، سونا نبی مدینے آیا اور اب رحمت پھیرا پایا۔ او دی عظمت کی بیان ہے، او دی عظمت کی بیان ہے، او دی عظمت کی بیان ہے، نازل ہویا جس تے قرآن ہے۔ او دی عظمت کی بیان ہے، او دی عظمت کی بیان ہے، نازل ہویا جس تے قرآن ہے۔ او جدو سو گیا سارا جہان، اور جدو سو گیا سارا جہان، رب عرش دے اتے بلایا۔ اور جدو سو گیا سارا جہان، اور جدو سو گیا سارا جہان، رب عرش دے اتے بلایا۔ سونا نبی مدینے آیا، سونا نبی مدینے آیا اور اب رحمت پھیرا پایا۔ سونا نبی مدینے آیا اور اب رحمت پھیرا پایا۔ سن رب دا قرآن سنایا، ساڈا ستا نصیب جگایا۔ او دی سوہنی شان نرالی، او دی سوہنی شان نرالی، موڈے تے کملی کالی۔ او دی سوہنی شان نرالی، او دی سوہنی شان نرالی، او موڈے تے کملی کالی، او موڈے تے کملی کالی۔ اندے لباں تے پھبدی لالی، اندے لباں تے پھبدی لالی، دو جگ وچ رحمت سایا۔ سونا نبی مدینے آیا اور اب رحمت پھیرا پایا۔ اور سونا نبی مدینے آیا اور اب رحمت پھیرا پایا۔ سن رب دا قرآن سنایا، ساڈا ستا نصیب جگایا۔ سونا نبی مدینے آیا، اور سونا لب ہانڈی وچ پاوے، اور سونا لب ہانڈی وچ پاوے، اور پھر 1400 رج رج کھاوے۔ اور سونا لب ہانڈی وچ پاوے، اور سونا لب ہانڈی وچ پاوے، اور سونا لب ہانڈی وچ پاوے، اور پھر 1400 رج رج کھاوے، اور پھر 1400 رج رج کھاوے۔ اے واقعہ بڑا مشہور واقعہ ہے۔ غزوہ خندق دے اندر اللہ دا پاک پیغمبر کافراں دے نال جنگ کر رہا ہے۔ صحابہ نے عرض کیتی، یا رسول اللہ بھوک لگی ہے، کھان واسطے کچھ نہیں۔ صحابہ نے اپنے محبوب پیغمبر نبی آخر زمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اپنے ڈیڑھ تو کمیز اتاں چاہ کے، اپنے پیٹ تو کمیز اتاں چاہ کے دکھائی، عرض کیتی، یا رسول اللہ ویکھو ساڈے پیٹ دیتے ایک ایک پتھر بننا ہویا ہے، اللہ اکبر قربان جاوا۔
نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا چاہے گل ساڑھے محبوب نبی آخر زمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنے پیٹ مبارک تو کپڑا اٹھایا کرتا اٹھایا تے صحابہ نے اپنی اکھی دے نال ویکھیا صحابہ کردے نے اسی آدھی اکھی دے نال ویکھیا حضور سرور کائنات صلی اللہ علیہ وسلم دے پیٹ مبارک دے دو پتھر بنے ہوئے نے صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ بھوک لگی ہے اساں تے پیٹ دوتے پتھر بن چھڈے نے اج ساڈے ایک ٹائم سانو روٹی نہ ملے مرچا تیز ہو جاونا سا گالم گلوچ تے آ جانے اللہ اکبر قربان جاواں ساڈے نبی آخر زمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث مبارکہ دے اندر آندا ہے تاریخ دی کتاباں دے اندر لکھا ہویا ہے ایک مہینہ گزر جاندا سی ایک مہینہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے چولہے دے وچ اگ نہیں جلدی سی اگ نہیں بڑھدی سی کس چیز تے گزارا کردے نے علماء لکھدے نے علماء سیرت لکھدے نے تاریخ دان لکھدے نے کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم صرف پانی دے نال گزارا کردے سی صرف دودھ پیندے سی کھجور کھاندے سی کھجور لب گئی کھجور کھا لئی دودھ لب گیا دودھ پی لیا پانی پی لیا آج ساڑھے کو تماشا کتنے بڑیاں نعمتاں نے اللہ اکبر قربان جاواں صحابہ حیران تے پریشان ہو گئے عرض کردے نے اساں تاں اپنے پیٹاں دے اوتے اپنے ڈڈاں دے اوتے ایک پتھر بننا ہویا سی قربان جاواں ساڈے محبوب نبی آخر زمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے اوتے کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے پیٹ مبارک دے دو پتھر بننے آئے نے صحابہ نے عرض کیتی یا رسول اللہ چلو روٹی تے نہیں لبدی کھجوراں بھی کونی پانی بھی کونی چلو تسا پانی دا ساڑے واسطے انتظام کر دیو نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا پیالہ لے آؤ اگر کسی کو تھوڑا جا پانی ہے لوٹے دے وچ تھوڑا سا پانی ہو پیالے دے وچ پایا تو نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے اپنی انگلیاں مبارک اس پانی دے وچ پا دتیاں اس واقعے کی طرف شاعر اپنے شعر دے اندر کہندا ہے کہ سونا لب ہانڈی وچ پاوے او سونا لب ہانڈی وچ پاوے او پھر 1400 رج رج کھاوے او پھر 1400 رج رج کھاوے او سونا انگلاں چوں پانی چلاوے نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے اپنی انگلیاں اس پیالے دے وچ ڈبو دتیاں پیار آپ علیہ السلام دی انگلیاں مبارک دے وچوں پانی دے چشمے جاری ہو گئے اللہ اکبر کہہ دو سبحان اللہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی انگلیاں دے وچوں پانی دے چشمے جاری ہو گئے اے بہت واضح معجزہ اللہ دے محبوب پیغمبر نبی آخر زمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ نوں دکھا دیتا اس واسطے شعر کہندا ہے کہ سونا لب ہانڈی وچ پاوے او سونا لب ہانڈی وچ پاوے او پھر 1400 رج رج کھاوے او پھر 1400 رج رج کھاوے سونا انگل چ پانی چلاوے او سونا انگل چ پانی چلاوے او چن توڑ کے جوڑ وکھا سبحان اللہ او چن توڑ کے جوڑ وکھایا سونا نبی مدینے آیا سونا نبی مدینے آیا اور اب رحمت پھیرا پایا صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ بھوک بھی لگی ہوئے چلو پانی دا انتظام ہو گیا تو اپنا معجزہ ظاہر کر دیتا وادی تھی دے اندر حضرت سیدنا موسیٰ علیہ السلام دے صحابی کہندے نے حضرت موسیٰ علیہ السلام نو کہ پانی دا انتظام کرو حضرت موسیٰ علیہ السلام نے ڈنڈا مارا پتھر دے ہوتے اے عموماً یہ گل ہے کہ پتھر دے وچوں پانی نکلدا ہے اے شمالی علاقہ جات والے چلے جائیے پتھراں دے پہاڑاں دے علاقے وچ چلے جائیے گلگت بلتستان کیپی دے مریض اگے چلے جائیے تو اکثر ویکھنے جاندا ہے کہ پتھر دے وچوں پانی نکل رہا ہے اللہ اکبر قربان جاواں میرے محبوب نبی آخر زمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی انگلاں دے وچوں پانی جاری کر دیتا صحابہ نے عرض کیتی یا رسول اللہ پیاس تے بجھ گئی ہے تو اپنی انگلاں دے وچوں پانی جاری کر دیتا یہ تھوڑا بہت بڑا معجزہ ہے نبی اکرم صلی اللہ علیہ وسلم دا صحابہ نے عرض کی یا رسول اللہ بھوک بھی لگی پانی تے پی لیا ہے پھر بھی بھوک نہیں مردی پئی اللہ اکبر حضرت جابر رضی اللہ تعالی عنہ حضور اقدس صلی اللہ علیہ وسلم دے کول عرض کی یا رسول اللہ ایک چھوٹا جا بکری دا بچہ ہے تے تھوڑا جہا آٹا گننا ہے
تو تسا دوڑ اور چند ساتھی تسا آ جاؤ تو تاڑی میں دعوت کی تھی. اللہ اکبر قربان جاوا. نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے 1400 صحابہ میدان خندق دے اندر جڑے جہاد کر رہے سی خندقاں کھود رہے سی. اللہ اکبر قربان جاوا. نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے سارا نو اعلان کر دیتا کہ سارے 1400 دے 1400 سارے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ دے گھر تشریف لے چلو. حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ حیران تے پریشان ہو گئے کہ چھوٹا جا بکری دا بچہ کہ تھوڑا جا چاند روٹیاں کہ 15-20 روٹیاں اسن تے 1400 صحابہ حیران تے پریشان ہو گئے. بجدے اپنے بیوی دے کول آئے اور سارا واقعہ دسا. بیوی کہنے لگی تسا اللہ دے پاک پیغمبر نبی آخر الزمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے یہ گل دسی ہے کہ بکری دا بچہ چھوٹا جی ہے تے تھوڑا جا آٹا ہے. تے حضرت جابر رضی اللہ تعالیٰ اپنی اہلیہ محترمہ نو فرماتے ہیں کہ ہاں اے گل دسی ہے. تے بی بی کہنے لگی پھر آپنوں پریشان ہون دی ضرورت نہیں. اللہ اکبر قربان جاوا. سارے صحابہ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ دے گھر پہنچ گئے. نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرمایا کہ جدوں تک میں نہ آواں سالن نہ پاویں تے روٹیاں نہ پاویں. حضور اقدس صلی اللہ علیہ وسلم حضرت جابر دے گھر پہنچے. اللہ اکبر قربان جاوا. حضور اقدس صلی اللہ علیہ وسلم نے اور جابر دے سالن ہانڈیاں دے وچ اپنا لعاب مبارک پا دیتا. اے لعاب کس دا؟ نبی دا لعاب. اج تو تے اپنے گھر دی ہانڈی جو لعاب نہیں سٹ سکدے. اللہ اکبر قربان جاوا. ساڈے محبوب نبی آخر الزمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنا لعاب مبارک جابر رضی اللہ تعالیٰ دی ہانڈی دے وچ پا دیتا اور پوڑا کرا دیتا روٹیاں دے. اللہ اکبر قربان جاوا. نبی اکرم صلی اللہ علیہ وسلم سالن پا تے دے رہن اور روٹیاں اٹھا کے دے رہن. اللہ اکبر قربان جاوا. اج دے دور دے پیر پہلے پیر رجدن پھر مریداں نو کھوا دین. اللہ اکبر قربان جاوا. ساڈا پیر نبی اکرم صلی اللہ علیہ وسلم سے جگاں دا پیر ہے, ساری دنیا دا پیر ہے. جڑا پیراں دا پیر ہے انہاں اپنے مریداں نو کھوایا. صحابہ کرام نو روٹی کھوائی گوشت دے نال, بکری دے گوشت دے نال اور پھر خود کھادی. اللہ اکبر. 1400 صحابہ کرام رج بھی گئے اور روٹی بھی بچ گئی, سالن بھی بچ گیا. اے بھی نبی علیہ السلام کا سبحان اللہ. اے بھی نبی علیہ السلام دا معجزہ. اللہ اکبر. اسے بات دی طرف شاعر اپنے شعر دے اندر کہ سونا لب ہانڈی وچ پاوے پھر 1400 رج کھاوے. او سونا لب ہانڈی وچ پاوے, او سونا لب ہانڈی وچ پاوے, او پھر 1400 رج کھاوے. سونا انگلاں چ پانی چلاوے, او سونا انگلاں چ پانی چلاوے, او چن توڑ کے جوڑ وکھایا. سونا نبی مدینے آیا, سونا نبی مدینے آیا, اور اب رحمت دا پھیرا پایا.